السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے ہو پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر اجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے لائک، کمنٹ، شیئر، سبسکرائب ضرور کرو۔ مرشد عمران احمد خان نیازی دا پیغام آیا ہے قوم دے نام۔ مرشد نے کہیا ہے کہ آخری اوور چل رہیا ہے۔ اوئے ہوئے ہوئے، جدے مرشد نے کہہ دتا نا کہ آخری اوور چل رہیا، دا مطلب مرشد نوں پتہ ہے کہ ایہناں دے ستو مک گئے نیں۔ ہاں جی، ایہہ لمے پے گئے نیں۔ ایہہ چور لٹیرے اپنے ہینڈلاں سمیت لمے پے گئے نیں، لم لیٹ ہو گئے نیں۔ مرشد کہہ رہیا آخری اوور ہے تے میں اپنی قوم نوں دسنا چاہنا واں کہ میں کوئی ڈیل نہیں کیتی تے تہاڈی آزادی ایہناں کول چھین کے واپس آ رہیا واں۔ او بلے مرشد، تیری راتی کوئی نہیں جمیا۔ حوصلہ دیکھو مرشد دا، اوہ جیل دے اندر بہہ کے کہہ رہیا ہے کہ تہاڈی آزادی، ہاں جی، ساڈی ایس پاکستانی عوام دی آزادی ایہناں کول کھو کے واپس آ رہیا ہے مرشد، اپنی نہیں، کیونکہ مرشد اپنے واسطے تے جیل چ بیٹھا ہی نہیں نا، اوہ تے بیٹھا ہی قوم واسطے۔ ایہہ سارا کچھ جیہڑی اذیت مرشد نے جھیلی ہے، اوہ قوم واسطے، اوہ ساڈے واسطے جھیلی ہے۔ قوم نوں شاید اجے ایہدا احساس نہیں، لیکن بہت جلدی ایہدا احساس ہوئے گا قوم نوں کہ مرشد نے اوہ قربانی دتی ہے جیہڑی 75 سال تک کسے نے اج تک نہیں دتی۔ تے جیہڑے سانوں کہندے رہے نیں نا کہ ساڈیاں قربانیاں، ہاں جی، ککھ نہیں اوہناں دی وی، اوہ وی سارے لٹ مار کرن تے لگے رہے۔ مرشد عمران احمد خان نیازی اک ایسا جمیا ہے ماں نے پتر، جیہڑا کہ سب کچھ قوم دی خاطر کر رہیا، ملک دی خاطر کر رہیا اور اپنی عوام دی خاطر کر رہیا مرشد۔ اور انشاءاللہ بڑی جلدی مرشد باہر آئے گا۔ آخری اوور the مطلب کی ہے کہ مرشد کہہ رہیا کہ ڈٹ کے کھڑے ہو جاؤ۔ ہاں جی، ایہہ 8 تاریخ نوں جیہڑا جلسہ ہون جا رہیا ہے، ایڈی وڈی تعداد دے وچ ایہدے وچ شرکت کرو، ایڈی وڈی کہ پورا شہر کی، پورا ملک جام کر دیو پھڑ کے۔ میں کہنا واں کہ انشاءاللہ اگلے دیہاڑے ہی مرشد باہر آ جائے گا۔ ایسے گلوں ڈرن ڈئے نیں ایہہ جیہڑے نلائقاں دا ٹولا ہے، ایہہ چور لٹیرے جیہڑے لمے پے گئے نیں۔ ہاں جی، اوہ کیا کمال قسم دا اک گانا جیہڑا چل رہیا ہے آفتاب اقبال صاحب دے شو دے وچ۔ ہاں جی، اوہ گانا میں تہانوں ہن سنان لگا واں۔ ایہہ نلائق جیہڑے نیں، ایہہ کی کرن ڈئے نیں؟ ہاں جی، تے جیہڑی مائی ہے، ایہہ کی کرن ڈئی ہے؟ ایہہ ذرا چیک کرو ایہہ گانا۔ نلائقاں دی ٹیم اے، پنجاب یتیم اے، حکومت اسی خاک کریے، چل ٹک ٹاک کریے۔ واہ، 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 واہ۔ حکومت اسی خاک کریے، چل ٹک ٹاک کریے۔ او بلے، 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 بلے۔ چلو ٹک ٹاک کریے۔ ایہناں کول ہور تے کوئی کم ہونا نہیں، ایہہ ٹک ٹاک کرن ہی آئے نیں۔ ہاں جی، اور ویسے وی میں کہنا واں کہ آفتاب اقبال صاحب، میں ذرا دیکھیا شو اوہناں دا، تے آفتاب اقبال صاحب دا جیہڑا اپنا گیٹ اپ ہے، بڑا چینج ہو گیا ہے۔ ہاں جی، مینوں شک ہے کہ یا تے آفتاب اقبال صاحب نے اک ہور ویاہ کر لیا، ہاں، یا کرن دی تیاری چ نیں۔ ہاں، کیونکہ بال سارے اوہناں دے جیہڑے نیں نا، اوہ اپنا کلر ہو گئے نیں۔ ہاں جی، مچھاں جیہڑیاں سی، اوہناں چ وی کچھ بال سن سفید، اوہ وی کلر کر لئے نیں اوہناں نے۔ ہاں جی، بڑے ینگ ینگ لگ رہے نیں، لیکن مینوں اوہ پرانی لک بڑی پسند ہے آفتاب اقبال صاحب دی۔ اوہ بڑی گریسفل جیہی لک سی، ہلکی جیہے چٹے بال مچھاں دے وچ تے ہلکے جیہے سائیڈ دے وچ، کیا بات سی۔ لیکن خیر، تہانوں پتہ ہے کہ آفتاب اقبال صاحب جیہڑے نیں نا، اوہ بڑے وڈے دانشور وی نیں ساڈے اور بڑا وڈا نام ہے اوہناں دا۔ تے ڈیفینیٹلی کوئی نہ کوئی راز دی گل ہوئے گی، اوہ دس نہیں رہے۔ ہاں، عنقریب سامنے آ جائے گی۔ میرا تے ایہی خیال ہے۔ تے میں بابا جی نوں وی پچھیا، بابا جی کہندے ایہہ پکی گل ہے، ہاں، ویاہ دا پروگرام ہے ایہناں دا کوئی۔ ہاں، میں کہیا بابا جی، ہاں، شکر دعا کرو کہ ڈڈو نہ کر لین۔ بابا جی کہندے اللہ نہ کرے۔ ہاں، میرے ہتھ کداں۔ میں کہیا نہیں نہیں، اوہ تے نہیں کردے۔ ہاں، لیکن ہو سکدا ویسے کتے، ہاں، تھوڑا جیہا چینج کیتا ہوئے، ضروری نہیں کہ شادی شودی ہووے۔ بابا جی نہیں مندے، بابا جی کہندے نہیں، ایویں نہیں چینج ہوئی لک، کوئی نہ کوئی سسٹم ہے وے۔ اچھا جی، دوجی جیہڑی خبر ہے میں تہانوں دین لگا واں، اوہ جی کہ تہانوں پتہ ہے کہ اوہ مائی جیہڑی ہے، ہاں جی، مائی تندور والی، مائی جنڈیالی تکیاں والی، مائی قطری کباباں والی، ہاں جی، تے اوہ مائی جیہڑی ہے لاہور دا پانی کڈھن والی، تے بڑے ناں نیں مائی دے۔ ہاں جی، اوہ مائی اوہ جیہڑی ہے نا، اوہ ہن انٹرویو کر رہی ہے، جیہڑی پنجاب دے وچ یونیورسٹیاں نیں جیہڑیاں، اوہدے جنہاں وی سی لانے نیں۔ ہاں۔ ہاں، اوہ انٹرویو میں کر رہی اے۔ ہن تسیں ایس طرح اندازہ کر لو کہ اوہ کی انٹرویو کرے گی، جیہڑی آپ انٹرویو چ فیل ہو جاندی اے۔ ہاں، جیہڑی بوٹ پالش کر کے، جیہڑا نا اوہ بوٹ چمکا کے ایتھے تیکر پہنچی اے فارم 47 تے، نہ الیکشن جت سکدی اے، نہ کوئی انٹرویو جیہڑا نا اوہ دے سکدی اے، نہ ایہہ اپنا لکھ سکدی اے، نہ پڑھ سکدی اے۔ بابا جی فرماندے نیں، چلو کجھ نہ وی کر سکدی ہوئے، ہاں، فلماں تے چنگیاں بنا لیندی اے۔ ہاں، بابا جی فرماندے آ، فلماں نیں جیہڑیاں اینوں ایتھے لے گئیاں۔ میں کہندا، بابا جی، اوہ جیہڑے وی سی سلیکٹ کرنے نیں، اوہناں the interview کی پچھے گی اوہناں کول؟ بابا جی فرماندے نیں، ایہی پچھے گی کہ ہاں جی، فلم فلم بنا لیندے او؟ ہاں، کوئی ٹک ٹاک تہاڈے کول اکاؤنٹ ہے وے؟ آؤ شیئر کرو ذرا، میں دیکھاں کی کوالٹی اے تہاڈے دے وچ۔ ہاں، اوہدے بعد فیر پچھے گی کہ بوٹ پالش کرنی آندی اے؟ کیونکہ مائی توں وڈا بوٹ پالش ہور کوئی نئیں۔ ہاں، مائی سب توں وڈی بوٹ پالش اے۔ تے مائی نوں پتہ اے کہ بھئی رکھنا وی میں بوٹ پالش ای اے کوئی نہ کوئی۔ تے بابا جی فرماندے، ایہو جیہیاں چولاں ای مارنیاں نیں ایہنے، ہور کی اے، بس قیامت دی نشانی اے۔ ہن ایہو جیہیاں جاہل جیہڑی اے، اوہ انٹرویو لے گی۔ ہاں، اک یونیورسٹی دا بڑا معیار ہوندا اے۔ ہاں، یونیورسٹی دا وائس چانسلر بڑا، اوہدا جیہڑا نا تعلیم ہوندی اے اوہدی۔ ہاں، ہن ایہہ کیہنوں بھرتی کرے؟ میں کہیا، بابا جی، کوئی پٹواری رکھ لے گی، ہور کی، جیہنوں بعد چوں آ کے کڈھنا پینا۔ اوہ ایہی حساب کتاب اے، ہور تے کوئی نئیں۔ اوہدے بعد جناب، ایہہ کی نام لئی دا ایہدا، حنیفہ پوڈریا۔ ہاں، حنیفہ پوڈریا جیہڑا نا، اوہنے پاکستانی قوم نوں جیہڑے اوہ طعنے مارے نیں، اوہ مہنے مارے نیں اوہنے، اوئے ہوئے، اوہنے، میں کہنا واں کہ غصہ تے مینوں بڑا ایس حنیفے پوڈریے تے، ایہہ 2 نمبر فارم 47 تے جت کے کھڑا اوتھے۔ ہاں، جت کے نئیں، فارم 47 تے سلیکٹڈ ہو کے کھڑا اوتھے۔ ہاں، اور کی بکواس کر رہیا، ذرا سنو۔ ایک سال سے پڑا ہوا ہے بیچارہ۔ وہ خون کی نہریں بہنی تھیں، باہر آنے تھے 10 لاکھ افراد، وہ 20 لاکھ پتہ نہیں اسٹوڈنٹ آنے تھے۔ وہ بنگلہ دیش قوم ہے، وہ قربانی دینا جانتی ہے۔ آپ بنگلہ دیش کی، بنگالیوں کی مثالیں لے کے بیٹھ جاتے ہیں۔ کریں نا، نکلیں۔ لو جی، ایہہ طعنے مہنے تہانوں ماریا پاکستانی قوم نوں۔ ہاں، اور ایہہ جیہڑی تھکی ہوئی پی ٹی I دی قیادت اے، ایہناں نوں سنا رہیا کہ ہاں، کڈھو بندے، کتھے نیں بندے تہاڈے؟ ہاں، بنگلہ دیش دیاں بڑیاں مثالاں دیندے، ویسے کہہ صحیح رہیا۔ ہاں، ہے دگڑ دلہ۔ اور لگ ایویں رہیا کہ ایہہ ویسے پاکستانی قوم نوں پرووک کرن دی کوشش کر رہیا۔ ہاں، کہ نکلو، اجے تک تسیں نکلے کیوں نئیں؟ ہاں، فٹافٹ نکلو۔ اوہ کہندا کہ اوہ خوددار قوم سی، غیرت مند قوم سی، بنگلہ دیش والی پوری قوم اے اوہ۔ ہاں، تسیں 2 نمبر آدمی قوم سی۔ ہاں، تسیں ڈر مر کے تہاڈے توں نکلیا نئیں جاندا۔ اوہ چیلنج کر رہیا۔ اور میں کہنا واں کہ ایہہ چیلنج جیہڑا نا قوم نوں اے، 8 تاریخ نوں مرشد نے اعلان کیتا اس جلسے دا۔ ہاں، اگر اوہ جلسہ ایڈا کو وڈا ہو گیا نا، یقین کرو کہ حنیفہ پوڈریا اپنے مالکاں سمیت نس جائے گا۔ ہاں، ایہہ تہاڈے ہتھ نئیں آن لگا۔ ہاں، جے اس دن ایڈی وڈی تعداد نکل آئی تے ایہناں دی بالکل بند ہو جائے گی، ڈھولکی ایہناں دی وج جائے گی، بیڑے ایہناں دے غرق ہو جان گے۔ اور امید بڑی اے، انشاءاللہ اللہ خیر کرے کہ بہت اک جمِ غفیر جیہڑا نا اوہ آ رہیا اے تے ایہناں دیاں دھونیاں لگدیاں دیکھنا۔ تے بابا جی نے اک چیز نوٹ کیتی ایس ویڈیو چ، تے مینوں نئیں سی پتہ۔ بابا جی فرماندے، یار، ایہہ ویڈیو چ توں غور کیتا اے؟ میں کہیا، بابا جی کی؟ بابا جی فرماندے، اک سائیڈ تے نکر دے وچ اک بندہ بیٹھا اے، اوہ ہس رہیا اے۔ ہاں، بابا جی فرماندے، پتہ کون اے؟ میں کہیا، بابا جی، اچھا، ایہہ آلا، ہاں، ایہہ جانی پچھانی شکل لگدی اے۔ بابا جی کہندے، ایہہ ڈڈو دے ابو نیں۔ ہائے ربا یار، واقعی یار، ایہہ تے ڈڈو دے ابو لگ رہے نیں۔ شکل ایہدی ڈڈو ورگی، نون لیگ دا ای اے کوئی۔ ہاں، بابا جی کہندے، مبارک ہوئے، ڈڈو دے ابو لبھ گئے۔ اوہدا جثہ ویکھ، اوہدا منہ ویکھ، بابا جی کہندے، ایہہ پکا ڈڈو دا ابو اے۔ میں کہیا، بابا جی، تہانوں مبارکاں ہون۔ ہاں، تسیں اپنا تیار تیور ہووو، تسیں وی اپنے بال بول رنگو جی۔ ایہہ آفتاب اقبال صاحب نے چینج کیتا، تسیں وی نوجوان لگو۔ ہاں، تے جا کے ڈڈو دا رشتہ منگو، ڈڈو دے ابو کول۔ ہاں، لگی سمجھ؟ اوئے ڈپٹی اوئے، او لیا ڈالا تے لے آ چک کے ڈڈو دے ابو نوں۔